40 حج پیدل پڑے نے، لیکن اج امام علی مقام جڑے نے مصطفیٰ دی خاطر جا رہے ہیں. آپ نے عمرہ کر کے کعبے نو مخاطب کر کے فرمایا کعبہ میں تیرا طواف بڑے ادب نال کردا رہا ہاں، بڑی محبت نال کردا رہا ہاں، پیدل حج کے میں پیدل چل کے حج کردا رہا ہاں. ایتھے لوگ آ کے مینا دے اندر خیمے لگا رہے ہیں، میں کربلا دے اندر خیمے لاؤن واسطے جا رہا ہاں. اگر میں کربلا دے اندر خیمے نہیں لگاواں گا مینا دے اندر خیمے لگنے بند ہو جان گے. میں چاہنا وا میرا خیمہ کربلا دے اندر لگے، قیامت تک مینا دے اندر حاجی خیمے لگاندے رہن، میں کربلا دے اندر جامع شہادت نوش کراں، کعبے دا طواف قیامت تک ہوندا رہے. پھر امام علی مقام 7 ماہ ذوالحج نو مسلمانوں سفر شروع کر دیتا. منزل منزل امام علی مقام جا رہے ہیں، عزیزان گرامی منزل قصر مقابل ہوتے پہنچنے. امام علی مقام نے فرمایا اپنے جانشانوں نے فرمایا امام مسلم دے بارے کوئی خبر نہیں آئی، حضرت امام مسلم دے بارے خبر آنی چاہیے. امام علی مقام نے 2 جانشانوں دی ڈیوٹی لا دی ہے. فرمایا کو کوفیو آن والا نظر آ رہے ہیں، پوچھو امام مسلم دا کی حال ہے. حسینی جانشان رستیاں دے کھڑے ہو گئے نے. تھوڑی دیر تو بعد کی ویکھیا ایک سانڈی سوار ایک براچی سوار بڑا تیز رفتار سواری نو دوڑائی جاندا. حضرت امام علی مقام دے جانشان نے سواری دوڑا کے سانڈی سوار نو روکن دی کوشش کی، لیکن او براچی سوار آندے مینوں نہ روکیا جے، میں بڑا جلدی دے وچ جا رہا ہاں. میں امام علی مقام نو پیغام دین واسطے جا رہا ہاں. حسینی جانشار کہندے نے تو امام علی مقام نو ملنا چاہنے. اور سامنے امام علی مقام دا خیمہ لگا، سانڈی سوار نے اپنی سواری موڑی، امام علی مقام دی بارگاہ دے اندر آ گیا. جدوں میرے آقا حسین دی بارگاہ دے اندر آیا، میرے آقا حسین نے دعا سلام کے بعد پوچھیا سانڈی سوارا تو آ رہے کدھر جا رہی؟ عرض کرتے حضور کوفے آ رہے ہیں، مکہ مکرمہ کا اہم پیغام دینے واسطے جا رہا سی. میرے آقا حسین نے فرمایا کی پیغام لے کے جا رہی؟ سانڈی سوار کہنے لگا یا آقا میری زبان نال کہاں امام مسلم شہید ہو گئے نے، انہاں دے ننے ننے بچے بھی قربان ہو گئے نے. جدوں میرے امام علی مقام نو پتہ چلیا میرا بھیجیا ہوا نمائندہ امام مسلم شہید ہو گئے نے، آپ دی اکھاں چوں آنسواں دیاں لاڑاں جاری ہو گئیاں. میرے امام علی مقام نے شکریہ الوداع کہہ کے سانڈی سوار نو توڑ دیتا. آپ خیمے دے اندر تشریف لے گئے نے. امام مسلم دی چھوٹی جی بیٹی ہے، میرے آقا حسین نے گود کے اندر بٹھا لیا، پیار کرتے نے. ہر بچی پوچھ لیے چاچو جی میرے ویراں دا کی حال ہے، میرے ابو دا کی حال ہے. میرے امام علی مقام نے رو کے فرمایا بیٹی اج تو بعد مینوں باپ کہہ لیں، علی اصغر دے لیے کرو بھائی کہہ لیں. چاچو نے کس واسطے فرمایا میرے ابو شہید ہو گئے نے، میرے ویر بھی قربان ہو گئے نے. میرے امام علی مقام نے جب اتنا فرمایا خیمے کے اندر کوہرام مچ گیا. آپ نے صبر کی تلقین کی، فرمایا ان اللہ مع الصابرین. تھوڑی دیر کے بعد میرے آقا حسین نے قافلے چلان دا حکم ارشاد فرمایا. قافلے پھر چلے نے چلنیاں ایک چٹیل میدان آیا. میرے آقا حسین نے پوچھیا کیڑی جائے؟ جواب آیا حضور میدان کربلا ہے. میرے آقا حسین سواری تو تھلے تشریف لے کے آئے نے. آپ نے کربلا دی مٹی اٹھا کے ہتھیلی تے رکھی، کچھ مٹی جیب دے اندر ام سلمہ دے کولوں لے کے آئے نے. دونوں مٹیاں نو ملایا پہچانیا، انہاں دا رنگ ویکھیا، انہاں دی خوشبو سنگی مزہ چکھ کیتا. فرمایا ڈیرے لا دیو یہ ہوئی میری آخری آرام گاہ. میرے امام علی مقام نے کربلا دی زمین تے خیمے لگا دیتے نے. ادھر مذاکرات ہو رہے نے لیکن کامیابی نہیں ملنی پئی. اخیر حکومتاں دے اصول جڑے نے انہوں نے آکھیا دباؤ بڑھاؤ ترتی دبا دینے. ماں باپ دے سامنے بیٹے تڑپن گے، بچے پیاس نال ترسن گے، جلدی من جان گے، لیکن انہوں نے نہیں سی پتا اے علی دا لال ہے. حضرت امام علی
دے مالک ساڈے انہاں نے پانی بند کر دیتا ہے ایک روایت اندر دے زعفران دی جنگ آ کے حضرت علی مقام دی بارگاہ کے اندر اجازت طلب کر دے حضور اجازت دے وہ میں نہر فرات کا منہ موڑ کے خیمے والے لے آواں انہاں نوں میں تیس نحس کر دیواں میرے امام علی مقام نے فرمایا بڑی مہربانی شکریہ مینوں تیری مدد دی کوئی ضرورت نہیں تو امام علی مقام نے سمجھ نہیں فرمایا میں اس نانے دا نواسا ہاں میرا نانا چاہے اپنی انگلاں چ پانی دے چشمے جاری کر دے میرے پیارے نانا جان دے جدے امجد حضرت ابراہیم خلیل اللہ دا بیٹا اپنی زمین دے پتھراں دے اوتے اڈیاں رگڑے اللہ پانی دے چشمے جاری کر دے فرمایا میں حسین اس نبی دا نواسا ہاں جدی انگلاں چ پانی دے چشمے جاری ہوندے نے اگر میں حسین جاواں تے میرے فرات دی گل پیا کرنے میں حوض کوثر دا منہ موڑ کے خیمے ول کر سکنا میں اڈی مارا کربلا دی زمین تے پانی دے چشمے جاری ہو جان اور میرے آقا حسین نے فرمایا آج حسین تے کرامت وخان نہیں آیا آج حسین تے استقامت وخان آئی آج حسین اپنے خون دے نال اپنے بچیاں دے خون دے نال صبر دی داستان لکھن واسطے آئی صبر دی داستان لکھن واسطے آئی آج حسین کرامت وخان نہیں استقامت وخان آئی مسلمانوں دے نہ گزرتا جائے دور دے دس کی درمیانی رات آ گئی امام علی مقام نے سارے کٹھیاں کر کے فرمایا بڑی مہربانی مدینے او چلے بڑی محبت کا شکریہ میں تمہیں اجازت دینا میں حسین جاننا کل میرے نال کی ہون والا لہذا اسی جان بچا کے چلے جاؤ جڑا جانا چاہنا چلے جاؤ آپ چراغ بجھا دیتا جان لگیا کسی نو شرمندگی نہ ہوئے کافی دیر تو بعد میرے آقا حسین نے جب چراغ جلایا جانا تے دور دی بات ہے کوئی بندہ اپنی قدمہ تو نہیں کھس گیا آپ نے فرمایا کیوں نہیں گے عرض کیتی آقا اس موت کو لکھ واری قربان جائیے اگے استقبال نبی دے علی کر دے ہو انہاں دی گل دا ترجمہ ایک شاعر بیان کر دے وہ کہندے ہون گے ارے نادان قربان ہو جا ان کے قدموں پر ارے نادان قربان ہو جا ان کے قدموں پر یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے میرے امام علی مقام نے فرمایا بڑی مہربانی مسلمان نے میرے آقا حسین نے فرمایا اپنے خیمے کے اندر چلے جاؤ عبادت کرو اپنے رب نو راضی کر لو کوئی نبی پاک دی ذات تے درود پڑھ دے پیا کوئی نفل و نوافل کو قرآن دی تلاوت کر دے لیکن سیدہ زینب اپنے خیمے دے اندر عبادت و ریاضت کر کے اپنے رب دی بارگاہ دے اندر دعاواں کردیاں نے یا اللہ اج رات بہناں دے سامنے ویر موجود نے مامیاں دے سامنے بھانجے موجود نے بیٹیاں دے سامنے بھا موجود نے باپ دے سامنے پتر موجود نے کل دن چڑھے گا بہناں نوں ویر نظر نہیں آن گے مامیاں نوں بھانجے نظر نہیں آن گے بیٹیاں نوں باپ نظر نہیں آن گے باپ نوں بیٹے نظر نہیں آن گے حضرت سیدہ زینب رب العالمین دی بارگاہ دے اندر دعا کردیاں کی شاعر منظر کشی کر دے آپ فرما دیاں نے انشاءاللہ رات محرم والی انشاءاللہ رات محرم والی سہوریا دی تھیوے نہ رات مکے نہ دن چڑھے میرا ویر جدا نہ تھیوے مسلمانوں رات گزرتی جاری تہجد کا ٹائم میرے امام علی مقام نے تہجد نفل ادا کیتے نے پھر فجر دی اذان دا ٹائم ہویا میرے آقا حسین نے علی اکبر نے فرمایا علی اکبر ریت دے ٹیلے تے کھڑے آ کے 10ویں دی اذان کہہ دے حضرت علی اکبر نے اذان پڑھی ہے عزیزان گرامی اذان ہو گئی ہے نماز واسطے تمام جانی صاحب تیاری کر کے امام علی مقام دی ابتدا دن حاضر ہو رہے ہیں نماز ہو گئی مسلمانوں روشنی نہیں پھیلی میرے امام علی مقام نے علی اکبر نو بول بلایا فرمایا
جی ویکھ آیا ایک عجیب منظر ویکھے آپ نے فرمایا بیٹا کی ویکھے عرض کیتی بابا ایک برقع پوش خاتون دہن صاف کرتی سی پئی میں متعدد مرتبہ سوال کیتا لیکن انہیں سوال کا جواب نہ دیتا امام علی مقام نے گل سنی میرے آقا حسین دی اکھاں چوں آنسو دیاں ناراں جاری ہو گئیاں حضرت علی اکبر پوچھتے نے بابا کسی روئے کیوں نہ میں ایک بی بی دی گل کیتی ہے آپ نے فرمایا بیٹا تو نہیں جاندا بی بی کون ہے بابا یہ کون سی فرمایا میری ماں فاطمہ زہرا سی او میدان نو صاف کردی سی پئی کہ میرے پتراں نے لیٹنا ہے میرے دوترے تے دوتریاں نے لیٹنا ہے انہاں دے زخماں دے مرکب کرنا تو بجا ماواں نو پتراں نال بڑا پیار ہوندا ہے عزیزاں نے گرامی صبح دا سورج جڑا او خون دے آنسو بہاندا نمودار ہویا سب تو پہلے میرے آقا حسین نے کربلا دے میدان اندر کھڑیا ہو کے امام حجت خطبہ ارشاد فرمایا اس دی وجہ علماء لکھ دینے اس واسطے نہیں ڈر کے نہیں بلکہ امام حجت کل نو کوئی اے نہ آکھے سانو تے حسین دی نسبت دے بارے پتہ ہی نہیں سی میرے آقا حسین نے فرمایا پوچھیو دیکھو میں کون ہوں میں وہ حسین ہوں جدے بارے امام الانبیاء نے فرمایا میرا حسن تے میرا حسین جنتی جمانہ دے سردار نے فرمایا میرا پیر حسن میں حسین جنتی جمانہ دے سردار